نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آپ فرماتے نے جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر اس ارادے نال آندا ہے کہ میں اللہ دے گھر دے اندر جا کے کوئی خیر دی بات سیکھنی ہے، کوئی خیر دی بات سکھانی ہے، قرآن بھی سارا خیر ہے تے حدیث بھی ساری خیر ہے، مطلب اپنے گھروں آندا ہے، خطبہ جمعہ سن واسطے آندا ہے، درس قرآن سن واسطے آندا ہے، جلسہ سن واسطے آندا ہے، جمعہ پڑھان واسطے آندا ہے، درس دین واسطے آندا ہے، تقریر کرن واسطے آندا ہے۔ بندے دا ارادہ یہ ہوتا ہے کہ میں خیر دی بات سننی ہے، خیر دی بات سنانی ہے۔ اللہ رب العالمین نو اس بندے دا اپنے گھر دے اندر آنا اور خیر دی بات سننا سنانا اتنا پیارا لگتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تعالیٰ انہوں پورے حج دا ثواب عطا کر چھڑ دے۔ ماشاءاللہ نبی پاک نے فرما دیتا، ساڈا یقین ہے اسی اللہ دے گھر آ گئے ہیں، اگر ساڈا ارادہ خیر دی بات سکھنا سکھانا ہے تے ساڈا نامہ اعمال دے اندر حج دا ثواب لکھ دیتا گیا۔ اور میں اکثر اپنی تقریراں دے اندر کہندا ہونا، ویڈیو والے، ساؤنڈ والے بھائی، ٹینٹ والے، لائٹاں والے، انتظامات کرن والے اپنے روزگار دے سلسلے دے اندر تے آندے ہی آندے ہو، جدوں مسجد دے اندر اللہ دے گھر دے اندر کوئی ایسے سلسلے دے اندر آندے ہو تے ارادہ کر لیا کرو اسی اللہ دے گھر دے اندر جا کے کوئی خیر دی بات سننی ہے۔ انشاءاللہ تسی مجلس دے اندر آ کے بیٹھو گے، اس ارادے نال بیٹھو گے، اللہ تعالیٰ تواڈے نامہ اعمال دے اندر حج دا ثواب لکھ دے گا، کیونکہ نبی پاک نے فرما دیتا ساڈا یقین ہے انشاءاللہ ساڈے نامہ اعمال دے اندر حج دا ثواب لکھ دیتا گیا۔ کہو الحمدللہ، ماشاءاللہ ہن تے خوش ہو کے کہو الحمدللہ، تے مبارک ہوئے ماشاءاللہ تسی سارے حاجی بن گئے ہو ہیں تے ہن حاجیاں طرح بہو ادب نال گوڈے چھڈ کے بیدار ہو کے انج بہو نا جویں حاجی یا عمرہ کرن والے تازہ تازہ عمرہ کر کے آندے نا، مہینہ بڑے سوار سور کے ایمان سنبھل کے رہندے نے، مہینے بعد بھاویں اوویں دے ہی ہو جاندے نے۔ تسی تازے تازے حاجی بنے ہو، ذرا سستی لاؤ، بیدار ہو کے ہوشیار ہو کے بیٹھو، اللہ تعالیٰ میرا تہاڈا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ قرآن پاک دے دو مقامات تو میں تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اللہ تعالیٰ نے ان دونوں مقامات تے مینوں تانوں ایک فکر دیتی ہے۔ پہلا مقام سورہ مومنون دی ابتدائی آیات دے اندر اللہ تعالیٰ نے 5 آیتاں میں پڑھیاں نے، انہاں 5 آیتاں دے اندر اللہ رب العالمین نے انسان دی سسکی تو ہجکی تک دا ذکر کیتا ہے، یعنی پیدا ہون تو لے کے قبر تک جان تک موت تک پہنچن تک اللہ تعالیٰ نے حتیٰ کہ حشر تک جان تک ذکر کیتا ہے۔ اور میرے ذمہ عنوان فکر آخرت دا لگایا گیا ہے۔ میں انشاءاللہ اپنے موضوع دے مطابق تساں احباب دے سامنے چند گزارشات کراں گا، دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک باری درود پاک پڑھیے، 10 رحمتاں دا نزول ہوندا ہے، 10 گناہ معاف ہوندے نے، 10 درجات بلند ہوندے نے، اور سب تو بڑی بات ہے نبی پاک نے فرمایا اول الناس بی یوم القیامہ اکثرہم علیہ صلاۃ۔ نبی پاک فرماتے نے دنیا تے رہ کے جتنا زیادہ میرے تو درود پاک پڑھو گے قیامت والے دن اتنا زیادہ میرے قریب ہو گے۔ اور آپ نے دوسری حدیث کے اندر فرمایا زیادہ تو زیادہ درود پاک پڑھو، اللہ تواڈے گناہ بھی معاف کر دے گا، تواڈے غم بھی دور کر دے گا۔ اور تیسری حدیث نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ میرے تے درود پاک پڑھنا بھول گیا وہ جنت دا رستہ بھول گیا۔ چوتھی حدیث آپ فرماتے ہیں وہ بندہ بڑا بڑا کنجوس ہے، بڑا بڑا بخیل ہے، جدے سامنے میرا ذکر کیتا جاندا ہے تے میرا نام سن کے درود پاک نہیں پڑھدا۔ ہن ساڈے محلے دے اندر، ساڈی برادری دے اندر، ساڈے رشتہ داراں دے اندر کوئی بندہ کنجوس ہوئے تے بندہ انہوں کہندا یار چھڈو پراں، ایدے نال مل ورت کے کی کرنا ہے تے کنجوس ہی بڑا ہے۔ ہن تسی اپنے سجے کھبے ویکھ لینا، میں نبی پاک دا نام لینا ہے، اس مسجد دے اندر مجلس دے اندر کیڑا کنجوس بندہ بیٹھے؟ رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ ثم إنكم بعد ذلك لميتون ثم إنكم يوم القيامة تبعثون فرمایا انسان آسان تنو مٹی دنرو پیدا کیتا حضرت آدم علیہ السلام دی گل ہو رہی ہے فرمایا ثم جعلناہ نطفة فی قرار مکین پھر میرے تیرے دنیا تے آن دا سبب پانی دا ایک قطرہ بڑا بیس بالکل بند کر دیو میرے تیرے دنیا تے آن دا سبب پانی دا ایک قطرہ بڑیا میاں بیوی دا جائز طریقے نل ملاپ ہوئے اللہ تعالیٰ دے کرم دے نل رحم دے اندر ماں دے رحم دے اندر پانی دے ایک قطرہ چلا گیا پھر اللہ تعالیٰ نے اس پانی دے قطرے نو کیویں نشان بڑھایا سننا اللہ دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفة نمشاج نبتلی فجعلناه سمیعا بصیرا انا قدیناه السبیل اما شاکرا و اما کفورا میری کوشش ہوئے گی میں کونوں راج کے قرآن سنا کے جاواں اے جڑے ساڑے دل نہ فلمہ بیک کے ڈرامے بیک کے جگتاں سن کے گانے سن کے دل زنگ لود ہو گئے نے اللہ دی قسمیں انہاں دلان دا زنگ اتر دے تے اللہ دے قرآن نال اتر دے آئیے قرآن بڑی توجہ نال سننا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک قرآن پاک نازل کر کے دسیا فرمایا انسان یاد کرو اپنا وقت یاد کر اوے لاؤ تے تو تینوں کو جان دئی کوئی نہیں سی تو قابل ذکر چیز نہیں سے اج تو چودھری بن گیا سردار بن گئے اج ڈیرے دار بن گیا اج ڈاکٹر بن گیا اج وکیل بن گئے اج جج بن گیا پروفیسر بن گیا خان بن گیا اوان بن گئے گجر بن گئے ارائی بن گیا راجپوت بن گئے اپنے نام دے نال بڑے بڑے لقب لگا لینے اپنے نام دے نال بڑیاں بڑیاں چیزاں لگا لیاں نے فرمایا انسان نہ یاد کر جدوں تینوں کو جان دئی کوئی نہیں سی تیرا ذکر ہی کوئی نہیں سی اللہ سونیا مکلوٹ گنڈ دے رہن والے سوال کر دے نے اساں قابل ذکر کیویں ہوئے فرمایا انا خلقنا الانسان من نطفہ فرمائے نشانہ اساں تینوں پہچان دیتی ایک پانی دے قطرے تو پیدا کیتا اللہ جی کیویں پیدا فرمائے اوتھے سورہ مومنون دے اندر اللہ فرما دے نے ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما فرمایا پانی دے قطرے تو لوتھڑا بنایا لوتھڑے تا گوشت بنایا گوشت دیاں کھڈیاں بنائیاں پھر کھڈیاں تے جوڑ جوڑے انہاں کھڈیاں تے گوشت چڑھایا فرمایا ثم انشأناہ خلقا آخر فتبارک اللہ احسن الخالقین فرمائے نشانہ تیرا جوڑ جوڑیا
ہاتھ جوڑے پیر جوڑے کن جوڑے اکھاں لگائیاں نک لگایا بوٹ لگائے ایک ایک جوڑ جوڑے آؤ اور صدقے جاواں رب دی کاراگری تو اللہ دی قسم ایک جوڑ اپنی جگہ تو ہل جائے کائنات دے سرجن مل کے ان دا جوڑ جوڑ سکتے انجدہ جوڑ نہیں جوڑ سکتے ایڈا سونا کائنات دے رب نے تینوں مینوں پیدا کیتا اللہ پیدا ہی نہیں کیتا اللہ فرماتے نے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین حي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب فرمایا او رب جن نے زمین نو تیرے واسطے قرار بنایا آسمان نو چھت بنایا تے تہاڈیاں شکلاں بنائیاں تے سونیاں بنائیاں ایڈیاں سونیاں شکلاں بنائیاں سکے بھرا ورگی تیری شکل بھی نہیں بنائی اللہ کو اور شکلاں تے دور دی گل رب نے جویں دے انگوٹھے تے پیر تے جویں دیاں انگلاں تینوں لگائیاں نے تیرے سکے بھرا نو بھی لگائیاں میں اکثر کہنا ہونا وا اے بندے دا ہاتھ تے کنیاں انگلیاں انگوٹھے 5 اللہ اکبر ہر انگل تے ہر انگوٹھے دی پرنٹنگ رب نے الگ کیتی ہے لکیراں الگ لگائیاں نے جے رب تیرے حصے دیاں لکیراں تیرے بھرا دے ہاتھ تے لا دیندا تے تیری جائیداد تینوں لبنی ہے انہیں جانا سی نادرہ دفتر اوتھے لانا سی جا کے انگوٹھا تو سارا کچھ اپنے نام کروا دینا سی اور میرے بھائی غصہ نہ کرنا اللہ دی قسم رب نو سمجھنا ہوئے نا تے دور جان دی لوڑ کوئی نہیں اپنے ہاتھ دیاں انگلاں انگوٹھے ویکھ لیا کر رب نے جو تیرے ہتھاں تے لگا دیتا تیرے بھراواں دے ہتھاں تے بھی نہیں لگایا جو تیرے حصے تے تیرے بھراواں دے حصے بھی نہیں آیا تے پھر بھی رب دا در چھڑ کے در در تے جاویں کتنی تکلیف دی گل ہے کتنے افسوس دی گل ہے اللہ فرماتے نے میرے بندیا میں تینوں بنایا تے سونا بنایا فرمایا اللہ الذی ساری سون بڑا کمال دا لیکن گھٹنے تھوڑی جی ختم کرو اللہ تواڈے سون دی برکت فرمائے فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات فرمایا زمین تیرے رہن واسطے بنائی آسمان چھت بنایا واڈیاں شکلاں بنائیاں تے سونیاں بنائیاں واڈے واسطے پکیدہ رزق دا انتظام کیتا پھر اللہ فرماندے نے ذالکم اللہ ربکم ادھر ویکھیا تے مکلوڈ گنج دے رہن والے ضلع بھاول نگر دے رہن والے اللہ فرماندے نے او الہ الا ہوا فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین فرمایا بابرکت ذات رب العالمین دی جڑا ہمیشہ زندہ رہن والا او دے تو علاوہ معبود کوئی نہیں جدوں پکار لے تے مخلص ہو کے انہوں پکار لے ساری تعریف اللہ واسطے دے اللہ اکبر اللہ انبیاء اولیاء دا دو قرآن کی اعلان کر رہے ہیں فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اما یتساءلون عن النبأ العظیم الذی هم فیہ مختلفون کلا سیعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا
وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا صدقے جاواں قربان جاواں اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام نے سینہ پاک میں قرآن پاک نازل کر کے انسانی تخلیق دا تذکرہ کیتا پھر انسان تے اپنے انعامات دا تذکرہ کیتا اے میں انسان دی تخلیق تے رب دی نعمتاں دا تذکرہ کراں اللہ دی قسم 2-2.5 گھنٹے اس موضوع تے گفتگو ہو سکتی ہے لیکن اگر آپ توجہ کرنا میں جو موضوع تانوں سمجھانا چاہنا انسان پیدا ہوئے پیدا ہونے تو بعد اے ہن کسے نوں نہیں پتا انہیں سال دنیا تے رہنا ہے 2 سال رہنا ہے 5 سال رہنا ہے 10 سال رہنا ہے 20 سال رہنا ہے اور 50 سال رہنا ہے 100 سال رہنا ہے کسے بندے نوں اپنی زندگی دا پتا کوئی پتا نہیں اللہ فرماتے ہیں وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأي أرض تموت فرمایا کسے نوں نہیں پتا وہ کل کی کرے گا کسے نوں نہیں پتا انہوں کیڑی زمین تے موت آنی ہے اس واسطے زندگی دے اندر اپنی موت نوں یاد رکھنا چاہیے تے اللہ کا قرآن سننا فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اے ایمان والو اللہ کو ڈر جو جویں ڈرم دا کھا کے تے تانوں موت آئے تے اسلام تے آئے تانوں موت آئے تے ہن سانوں پتہ ہی نہیں سانوں موت کدوں آ جانی ہے تے پھر بندے نوں ہر ٹائم اسلام تے رہنا چاہیے بندے نوں ہر ٹائم اے کئی بندے نوجوان نا کہندے نے حضرت جی کئی نا نماز پڑھ بڑا وقت پیا جی نمازاں پڑھ لواں گے کئی بندے انہاں نوں کئی یار داڑھی رکھ لو مولوی جی ہل تک بڑا ہونی داڑھی رکھ لئیے بڑا ٹائم پہ ہے اے نیکی کریا کرو ہونی نیکیاں شروع کر لئیے بڑا ٹائم پہ ہے اے اللہ دی قسم کسے نوں اپنی زندگی دا کوئی پتہ نہیں کیڑے ویلے شاماں دی ڈور ٹوٹ جانی ہے ہر وقت اپنے آپ نوں موت واسطے تیار رکھنا چاہیے ادھر ویکھیا جے اللہ تعالی نے سورہ ملک دے اندر اعلان فرمایا غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام نے سینہ پاک کو قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے ہیں الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا فرمایا اسی موت تے زندگی اس واسطے بنائی ہے اسی دیکھنا چاہتے ہیں کیڑے ساڈے بندے نیک عمل کردے نے دوسرا مقام اللہ پاک نے سورہ کاف کے اندر اعلان فرمایا انا جعلنا ما علی الارض زینۃ لها لنبلوکم ایکم احسن عملا فرمایا سی زمین کے اندر جتنیاں بھی خوبصورتیاں بنائیاں نے اس واسطے بنائیاں نے اسی ویکھنا چاہنے ہاں کیڑے ساڈے بندے نیک عمل کردے نے اوتھے اللہ تعالی نے سورہ مومنون دے اندر پہلے انسانی تخلیق دا تذکرہ فرمایا اس پہلے انسان دی سسکی دا تذکرہ فرمایا پھر اللہ تعالی نے انسان دی ہجکی دا تذکرہ فرمایا اللہ فرماتے نے ثم انکم یوم القیامہ ثم انکم بعد ذالک میتون ثم انکم یوم القیامت تبعثون انسانا یہ دنیا تے آن تو بعد ایک نہ ایک دن موت دا جام تینوں پینا پینا ہے ایک نہ ایک دن اس دنیا نو چھوڑ کر کے جانا پڑے ایک نہ ایک دن تن موت دا پیالہ پینا پڑے پھر قیامت والے دن اللہ دی بارگاہ کے اندر تنو کھڑا ہونا پڑے اسی جتنے آ کے بیٹھے ہوں ساڑھے واسطے سب کے کوئی اپنے باپ نو قبرستان کے اندر دفنا کے آئے کوئی اپنی ماں نو قبرستان کے اندر دفنا کے آئے کوئی اپنے جوان پترا نو قبرستان کے اندر دفنا کے آئے کوئی جوان پراواں نو قبرستان دفنا کے
کے آئے, کوئی اپنے ماپیاں نو دفنا کے آئے, کوئی اپنے جوان سجنا یاراں نو دفنا کے آئے. اللہ دی قسم جویں او ٹر گئے نے اوویں ایک دن اساں وی ٹر جانے. یہ اللہ دا قرآن کی اعلان کر رہے ہیں. فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. میرے بندے ہو اساں تنوں اس مٹی دے اندروں ہی پیدا کیتا ہے, پھر ایک وقت آئے گا اس مٹی کے اندر ہی تنوں دبا دیتا جائے گا, پھر ایک وقت آئے گا اس مٹی دے اندروں تنوں کھڑا کر کے تیرے کول حساب لیا جائے گا. اپنے آپ کو آخرت واسطے تیار کر لے. آج یہ رات اور بندہ جسمی لیول تے چلا جائے, بندہ جسمی مقام تے چلا جائے. دنیا تے رہندیاں بندہ بڑے بڑے جناب مقام تے پہنچ جاندے, بڑے بڑے عہدے حاصل کر لیندا ہے, بڑیاں بڑیاں منزلاں طے کر لیندا ہے. تے جوئی جوئی بندہ کامیاب ہوندا جاندا ہے, جویں جویں بندے تے عہدے وڈے ہوندے جاندے نے بندہ رب نو بھولدا جاندا ہے. نا میرے ویر اللہ نو یاد رکھیا کر, آخرت نو یاد رکھیا کر. میرے بڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی سیرت واڑے سامنے رکھنا چاہنا وا. اللہ دی قسم میرا ایمان اس پوری کائنات دے اندر نبی پاک تو ود کے کسے دی عظمت ہو سکتی. میرے پیغمبر نال ود کے اونچے مقام والا کوئی ہو سکتا نہیں ہو سکتا. ساری کائنات ایک پاسے, میرے پیغمبر دی ذات پاک ایک پاسے, ساری اللہ نے میرے پیغمبر نو ختم نبوت دا تاج پوایا. مقام دی گل کریے اللہ نے میرے پیغمبر نو مقام محمود عطا کرنا ہے. کائنات دے لوگوں نبی پاک دی عظمت دی گل کریے آپ فرماتے ہیں آنا سید ولد آدم, میں پوری اگر آدم دی اولاد دا سردار ہاں. اللہ کو اکبر عظمت دا شانہ مقام اور بلندیاں میرے پیغمبر تو ود کے کون پا سکتا ہے. اللہ کل نبی پاک دی عظمت دی میں مجبور ہوں نبی پاک دی محبت اندر دو جملے تانوں سنا دیا. اللہ مدنی نو حاکم بنا چھوڑے, کھل کے کہو سبحان اللہ. اللہ مدنی نو حاکم بنا چھوڑے, فلا وربک لا یؤمنون حتی یحکموک. اللہ مدنی نو حاکم بنا چھوڑے, اللہ مدنی نو حاکم بنا چھوڑے. اے لالے نبیاں دا خاتم بنا چھوڑے, اللہ مدنی نو حاکم بنا چھوڑے. کھول رب دا قرآن تادا ہو جائے ایمان, من مدنی نو جج جو تو ہے مسلمان. کھول رب دا قرآن تادا ہو جائے ایمان, من مدنی نو جج جو تو ہے مسلمان. اے ہو رانو سر تے چڑھا چھوڑیے, اللہ مدنی نو حاکم بنا چھوڑے, اللہ مدنی نو حاکم بنا چھوڑے. اور پڑھ مدنی دا دیوانہ جنوں جانے زمانہ, اور پڑھ مدنی دا دیوانہ جنوں جانے زمانہ, پڑھ مدنی دا دیوانہ جنوں جانے زمانہ. بلال دی آقا جڑے حسنین دے نانا, زہرا دے بابا جڑے حسنین دے نانا. کانو غیرانو پلا پھڑا چھوڑیے, اللہ مدنی نو حاکم بنا چھوڑے. اللہ مدنی نہیں سمجھے نہیں جاگے نہیں جاگ جو
لوگو نبی پاک دی عظمت تے نبی پاک دی ختم نبوت تے نہیں بولنا تے کدوں بولنا ذرا محبت نال گوڈے چھڑ کے سجا چوکے کو سبحان اللہ نبی پاک نے صلوات و سلام دے صحابی بیان کر دینے ایک دن نبی پاک نے صلوات و سلام ایک اپنے صحابی دی قبر تے تشریف فرماؤ قبر دی تیاری دے اندر کچھ تاخیر ہے میرے پیغمبر نے اپنا سار مبارک جھکایا ہوئے اوے منچنا باد دے علاقے تے رہن والے آ اج قبرستان دے اندر جانا تو بھول گیا ہے قبراں بھول گیا ہے اج مٹی دے اندر جانا تو بھول گیا ہے مٹی تے چل کے شرافاں پیندا ہے مٹی تے چل کے اللہ دی مخلوق دا دل دکھانا ہے مٹی تے رب دی زمین تے چل کے رب دیاں بغاوتاں تے نافرمانیاں کرنے اے دیکھو پوری کائنات دے امام نے جنہاں دی ذات گناہاں تو پاک جنہاں دے بارے کائنات رب نے اعلان کر دیتے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر سونیا تواڈے تے جتنی الزام سن اساں تانوں سارے الزامات تو بری کر دیتا ہے محبوب جی تواڈی ذات گناہاں تو پاک ذات ایڈی اونچی گشتی میرے پیغمبر دی نبی پاک قبر تے بیٹھے نے رحمت کائنات نے صلوات و سلام دے صحابی فرماندے نے بابا کا خطا بل سرا میرے پیغمبر قبر دے کنارے بیٹھے اتنا کروئے نے کہ رو رو کر کے نبی پاک نے سامنے جڑی مٹی آنسواں نال تر کر دیتی ہے میرے پیغمبر نے مٹی آنسواں نال گلی کر دیتی ہے او دی وجہ کیا گئے میرے پیغمبر قبر تے بیٹھے نے تے قبر دے معاملات بڑے مشکل معاملات نے قبر دے معاملات بڑے اوکھے معاملات نے او دی وجہ اے کائنات دے لوگوں جدوں ساواں دیاں ڈوراں ٹوٹدیاں نے لوگاں دیاں محبتاں دے انداز بدل جاندے نے لوگاں دے پیار دے انداز بدل جاندے نے بڑیاں بڑیاں محبتاں کرن والے کوئی جاوے گا تیرے جنازے دے نال جنازے تک نال جائے گا کوئی جائے گا قبرستان تک نال جائے گا کوئی جائے گا مٹیاں پان تک نال جائے گا مٹیاں پا کے مٹیاں ڈال کے دفنا کے ہاتھ اٹھا کے دعا کر کے واپس آ جائیں گے اور کہن گے یار ایتھوں تک ساڈا کم سی اگے تو جان تے تیرے اعمال جان قبراں دے اندر کوئی نال جاندا قبراں دے اندر کوئی نہیں جے نال جاندا نال جانے نے تے بندے دے نیک اعمال جانے نے اینے جناب کوٹھی بنائیے بڑے چاواں نال ہو جاندے بندے تے اعمال دا سلسلہ رک جاندے بندے دے نال کچھ نہیں جاندا تین چیزاں اعمال دا سلسلہ دی وجہ کر کے جاری رہندے ساڈا قطن جاری آ بندہ اپنے ہاتھ نال کو کام کر جاندا ہے مسجد بنا جاندا ہے مدرسہ بنا جاندا ہے رفع عامہ دا کام کر جاندے یا ایسا علم جڑا لوگ نفع دے اور تیسری بات ایسی نیک اولاد جڑی اپنے ماں باپ واسطے دعا کرے ایتھے فکر آخرت دا موجود نے میں گل سمجھانا چاہنا میرے مجمع کے اندر تاجر بھی بیٹھے ہون گے دکاندار بھی بیٹھے ہون گے زمیندار بھی بیٹھے ہون گے اج میں کمائی کرنا میری کمائی تے کوٹھیاں بندیاں پیاں نے بنگلے بندے پے نے جائیداداں بندیاں پیاں نے بینک بیلنس بندا پیا میرے ویر میں ایک سوال تیرے سامنے رکھنا چاہنا میں دنیا تو جا رہا کیا میں اپنے پیچھے ایسا اپنا بیٹا اپنی بیٹی چھوڑ کے جا رہا جڑے میرے مرن دے بعد میرے واسطے بخشش دیاں دعاواں کر سکن جڑے میرے واسطے میرے مرن دے بعد میرے واسطے رب کول مغفرت دیاں دعاواں کر سکن اگر تیرے گھر دے اندر ایسی اولاد موجود ہے تو خوش نصیب ہے تو اپنی آخرت بھی سوار چلے تو دنیا بھی سوار چلے تے کوٹھیاں مربع بنا کے ایک بچہ بھی ایسا نہیں تیار کر سکے آج جڑا تیرے واسطے دعا کر سکے پھر انہاں کوٹھیاں بنگلیاں دے فائدے انہاں جائیداداں دے فائدے ہائے اس اولاد نو کی کرنا ہے اس مال نو کی کرنا ہے اسی دنیا تو جائیے تے ساڈی کیتی ہوئی کمائی تے ساڈے بچے شراباں پین ساڈی کیتی ہوئی کمائی تے ساڈے بچے غلط مجلساں دے اندر تے غلط اڈیاں تے جا کے بیٹھن ایسی کمائی دا فائدہ ایسی کمائی دا فائدہ میرے ویر آج گھر دے اندر جا کے نظر ضرور توڑانی ہے کیا میرا بیٹا قرآن پڑھ دے کیا میری بیٹی قرآن پڑھ دی ہے وہ جڑے تیرے زندہ ہوندیاں نہیں پڑھ دے تیرے مرن تو بعد انہاں کی پڑھنا ہے وہ تیرے ہوندیاں جڑے نہیں پڑھ دے تیرے مرن دے بعد کی پڑھنا ہے کم از کم کوئی ایسا بیٹا بیٹی چھوڑ جا تو دنیا تو جائے تیرا بیٹا تیری چار پائی سامنے پئی ہوئے
تیرا بیٹا ہاتھ بن کے کہے اللہم اغفر لہو ورحمہو، تیرا بیٹا کہے اللہ میرے ابو نو معاف کر دے. اور صحیح حدیث جڑی میں پہلے پڑھی ہے، اللہ دی قسم نیک اولاد دعا کرے ماں باپ دے حق دے اندر رب رد کردا. اے بیٹا اپنے باپ دی میت تے کھڑا کہندا اللہ میرے ابو نو معاف کر دے. اللہ فرماندے نے جا میرے بندے میں تیرے باپ نو معاف کیتا. اے کہندا اللہ میرے باپ تے رحم کر دے. اللہ فرماندے نے جا میرے بندے میں تیرے باپ تے رحم کر دیتا. او بھائی اپنی اولاد کے اندر ایسی اولاد چھوڑ کے جائیے. دنیا تو جانا تے آئیے، مرنا تے آئیے، لیکن افسوس مسلمان میں دنیا دی ایڈی فکر لگی ہے. پتر 4 سال دا ہو جائے اے سکول لبدا پھردا ہے منچنا باد دے مکلوڈ گنڈ دے کیڑے مہنگے سکول دے اندر پتر نو داخل کراواں، دھی نو داخل کراواں. ادھر 10 سال دا ہو گیا بیٹی بیٹے نو ناظرہ قرآن بھی نہیں پڑھنا آندا، اینو فکر ہی کوئی نہیں کیونکہ دنیا نال محبت ہے، آخرت یاد نہیں رہی. اللہ کو وقت اللہ ایتھے بھی میں قرآن پاک دی ایک آیت تانوں سناواں وہ جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. اللہ فرماتے ہیں زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا وَاللَّهُ عندہ حسن المآب. فرمایا کائنات دے لوگوں اللہ نے دنیا نو مزین کر دیتا ہے. عورتاں پیدا کر کے، خواہشات پیدا کر کے، بیٹے پیدا کر کے، سونا چاندی پیدا کر کے، زمیناں تے فصلاں پیدا کر کے، طرح طرح دے جانور پیدا کر کے. فرمایا ذالک متاع الحیات الدنیا، یہ سارا کچھ دنیا تک ہے. ادھر ساواں دی ڈور ٹوٹ جانی ہے، ادھر تیرے تعلق ان ساریاں چیزاں نال ٹوٹ جان. کل جنہ چیزاں دا وارث تو سی اج انہاں چیزاں دے وارث تیرے پتر بن گئے. وراثت منتقل ہو گئی ہے. وہ دنیا دا مال دنیا تے رہ جانے. اپنی قبر دی تیاری کر، اپنی آخرت دی تیاری کر. میرے پیغمبر قبر تے بیٹھے رو رہے نے، رحمت کائنات فرما رہے نے میرے سے آپ اس قبر دیاں تیاریاں کر لو. میرے یارو اس قبر دیاں تیاریاں کر لو. انج کہہ لو نبی پاک اپنے امتیاں اپنے صحابہ نو پیغام دے رہے نے. بھلی نہ تو مٹی دیاں ڈیریاں ڈاڈیاں نے راتاں او کھنیریاں. بھلی نہ تو مٹی دیاں ڈیریاں